اچھا، سارے بابے بزرگ وی سیانے بیانے نہیں جے ہوندے، وچ کئی بابے بڑے بے وقوف ہوندے نیں۔ اوہ کوئی بندہ اوپرے علاقے چ گیا نا اپنی گڈی تے، تے جاندیاں راہ چ ندی آ گئی تے اگے پل ٹٹا سی۔ اوتھے کھلو گیا، اک بابا آیا تے بابے نوں اس پچھیا کہ بابا جی، ایتھے کوئی نیڑے پل ہے وے اگے یا پچھے، میں اوتھوں پل کراس کر کے ندی پار کر جاواں، پرلے پاسے جانا اے۔ بابے نے اوہنوں آکھیا، یار، توں ایہدے وچوں دی ہوئی گڈی پا تے پرلے پاسے لے جا۔ اوہنے بابے ہوراں نوں آکھیا کہ بابا جی، ایہہ تے ندی اے، وچ پانی بڑا ڈونگھا ہونا اے۔ بابے نے آکھیا، نہ، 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 ڈونگھا نہیں ہے، توں گڈی وچوں دی پا تے اگاں پار لے جا۔ اوہنے کہیا، بابا جی، میں ڈب جاں گا۔ بابے آکھیا، نہیں، نہیں، ڈب ایویں جائیں گا، توں اگاں میرے کہن تے گڈی لاہ تھلے۔ اوہنے جناب عالی گڈی ندی دے وچ پائی، 5-7 فٹ اگاں گیا تے گڈی ڈب گئی۔ اوہ آپ گوتے گاتے کھاندا، مردا، ذلیل ہوندا کتے باہر نکلیا تے بابے نوں اس ڈک لیا۔ اوہنے کہیا، بابا بھئی، آہ کی توں ظلم میرے نال کیتا؟ تیرا عقل نہیں کم کردا؟ توں چنگا وڈیرا بندہ ایں، تیری میں گل منی اے، گڈی ڈب گئی اے، میں آپ مر کے بچیا واں۔ بابے اوہنوں آکھیا، بھائی، آ تیری ہوئی گڈی ڈبی آ یا توں ہی گوتے گوتے کھاندا پھریا۔ اگے جدوں میں ایدھر نوں گیا واں نا، اودوں تے اک بطخ پار پئی جاندی سی تے اوہدیاں صرف لتاں ہی ڈبیاں سن۔ مینوں تے ایہہ ہی سی کہ اینا اینا ہی پانی ہونا وا۔